اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا فرمان عالی شان ہے کہ قیامت والے دن ماں باپ دے کولوں انہاں دے بچیاں دے متعلق پوچھا جائے گا کہ تساں انہاں دی تربیت کیسی کیتی ہے۔ تے میں والدین نو اے گزارش کرساں کہ اگر تسی چاہندے ہو کہ اپنے بچیاں دی اچھی پرورش کرو تے اس واسطے پہلے ضروری ہے کہ والدین خود نماز پڑھیں، قرآن پاک دی تلاوت کریں، اللہ تبارک و تعالیٰ دا ذکر کریں، درود شریف پڑھیں، صدقہ کریں، فرائض دی ادائیگی جیڑی ہے وہ کریں، سنتاں دے اتے عمل کریں اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق اپنی زندگی بسر کریں۔ انشاءاللہ تعالیٰ جس ویلے والدین اس طرح کیتا انہاں دی اولاد دے اتے بھی اس چیز دا بڑا اچھا اثر پہنچی۔ وما علینا الا